عرض کیتا یا رسول اللہ ایک فرشتہ ہے این تو کوئی ایک ایسا عمل سرزد تھی آہا جن دی وجہ تو اے اون نعمت تو محروم تھی ای بارگاہ ذوالجلال وچ التجا کی تھی مولا اپنے کرم نال میرے تے مہربانی فرما میرے مالک فرمائے تو انتظار کر ظہور حسین ابن علی تک جمن دے حسین کو تیری مشکل پوری کر یا رسول اللہ اج حسین ابن علی سے دا ظہور تھی گئے یہ فرشتے التجا کی دیا مالکہ میری انتظار مکنی گئی اج رسول اللہ دا نواسہ دنیا تے جلوہ گر تھی نہیں گیا اللہ دے امر دے ماتحت میں فرشتے کو گھن آیا آج حسین دے مبارک ہاتھ ان دے جسم نال مستی سے تے جیڑی ان دی تکلیف ہے وہ ختم تھی سے اللہ جیڑی نعمت کھسی عطا کرے سے نبی پاک علیہ السلام جلوہ فرماہن رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی بارگاہ وچ جلے کیلو کال گفتگو تھی کہ حسین پاک دے مبارک ہتھیں کو فرشتے دے جسم دے مس کرایا گیا جیڑی نعمت کھسی چکی ہس عطا تھی گئی رب عطا کر لی تھی تے جبریل امین علیہ السلام بیٹھے عرض کریں دیں سرکار دی بارگاہ وچ بلکہ عبارت وچ اے الفاظ ہیں کہ جلے سرکار مبارک عمل لٹا حضور خوش تھے علی سی خوش تھے سیدہ زہرا پاک خوش تھیاں حسن مجتبہ خوش تھے تے جبریل امین علیہ السلام نے گریہ شروع کیتا حضور فرمیدیں دلے ماں شاد کر دی جبریل جرہ کم اج تھے اندے نال تے سارا دل خوش کیتے اج زہرا خوش تھے یہ علی خوش تھے سب خوش کرتے تو گریہ کرے نہیں و تو میں گریہ کردائی تو گریہ کرے نہیں جبریل عرض کیتا یا رسول اللہ میں ای خاطر گریہ کرے نا کہ جڑا فرشتہ آج گھن آیا ایندہ رب دی تقدیر ہے دو واری نزول دنیا تے ایک آج ایک واری والا آج تا آئے وہ اپنا کم روا کرا گے ایک مرتبہ وال آمنے میدان کربلا وچ جدن حسین ابن علی شہید تھی سن سر انور حسین ابن علی سے دے گون اپنی گود وچ گھننے میدان کربلا وچ اتو حضور نے فرمایا کیا میرا حسین شہید تھی سی جبریل عرض کیتا یا رسول اللہ شہید تھی سی نبی پاک علیہ السلام نے فرمایا کون شہید کرے سن حسین کو جبریل عرض کیتا آج امتان تو یا رسول اللہ